مٹی دی پاک تے کر دے ڈیری اچھیرا پڑی درودی او کرانو جاوا تے کدے نہ پاون پھیرا۔ قرآن مجید فرقان حمید اندر ارشاد فرمایا منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری۔ فرمایا بندے آپ بنیاں بھی مٹی دے، میری تے تیری تخلیق کی میں مالک نے کی تھی، ساڑھی اوقات کی یہ سنو۔ اللہ نے فرمایا بندے آپ بنیاں بھی مٹی دے، منہا خلقناکم، فرمایا سے مٹی دے وچوں تینوں بنایا، وفیہا نعیدکم، پھر تینوں ایدے وچ دوبارہ سی لٹاواں گے، ومنہا نخرجکم تارۃ اخری، پھر زندہ کر لواں گے۔ انجے ہی ہوندہ نا جدو بندہ ہوندہ دنیا تے رب نے مٹی دا بنا کے بھیج دیتا تے پھر رب آندہ میں تینوں دے وچ پھر ملاواں گا، بندہ مردہ قبر چ جاندہ ہے تے جدو قبر دے وچ جاندہ رب کہندہ پھر میں تینوں زندہ کر رہا ہوں۔ تین چیزیں آیا بندہ گیا تے پھر قبر دے وچ زندگی۔ میرے دوستو جان نہیں چھٹنی، جو کچھ اسی کرنے پہ سائیاں پوچھ لینا۔ کافر آکھیا جی بندہ مر گیا مٹی دے وچ مٹی ہو گیا، نہیں دوبارہ زندہ نہیں ہو سکتا۔ میرے نبی نے انہاں لوکاں نوں آکھیا مرنا ہے، مرن تو بعد زندہ ہونا ہے، حساب دینا ہے۔ اج بندے اندر ویکھی جائے گی اے جہان مٹھا تے اگلا کنے ڈٹھا، سائیاں نے پوچھ لینا۔ نوجوانوں سنو، میرے نبی نے کافراں نوں آکھیا گل لے وے، رب نے آکھیا انہاں نوں محبوب آکھو کل یحییھا الذی انشأھا اول مرۃ وہو بکل خلق علیم۔ انہاں نوں اے آکھو جیڑا رب پہلی بار بنا سکدا دوجی بار بھی۔ ایک کاریگر مستری ہوئے نا تے او جڑی چیز پہلے بناندا ہے نا تھوڑی جی مشکل ہوندی ہے تے دوبارہ دے واسطے مشکل نہیں ہوندا، آسان ہوندا ہے۔ جیڑا رب پہلی بار بنا سکدا دوجی بار بھی بنا سکدا ہے۔ میرے دوستو یاد رکھنا یہ ساڈی زندگی برف دی طرح پگھلدی پئی ہے، برف دی طرح۔ انسان نو سمجھ ادن لگنی جدن انہیں ڈگ جانا۔ بڑے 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 بندے ویکھے نے تسو ساڈیاں برادریاں دے وچ۔ میں ایک شادی تے گیا، میرے عزیز دی شادی، تو ساڈے کو بزرگ سن، وہ جیڑا بندہ ویکھو یار یہ فلاں بندہ وہ اے وہ بندہ ہے، تے ایک بندہ بچوں بولے اندر بڑے بڑے تھم ڈگ وے نے۔ گل دا مقصد دا پنجابی بچ کہندا ہی سی کہ جڑے بندے کہندے سن اسی بڑی جان دے وچ طاقت دے وچ اسی ساری زندگی ایتھے گزارنی ہے، تے جدوں آ جاندی نا میرے دوستو بڑے بڑے میں ویکھے نے بندے، اس واسطے سانو تیاری کرنی چاہیے۔ آؤ میں قرآن پڑھن لگا اس منظر نو میں بیان کراں کہ نوجوانوں اس تو بعد ایک دو گلاں امی تے ابو دیاں موقع دی مناسبت نات میری حاضری مکمل۔ ایک بار دوویں ہاتھ چکو تے محبت نہ بولو سبحان اللہ۔ جڑا بندہ نہیں چکدا میں خود آن کے چک لینا، انج نہیں ہاتھ چک کے محبت نہ بولو سبحان اللہ۔ آج کل پتہ کی یہ بندے منگن والے ہیں نا، تو پولیس والوں تو پتہ ہوندا نا، تے اندر چلو تر انہاں نوں ساری سمجھ ہوندی ہے، تے جڑا خطیب ہوندا نا انہوں بھی سمجھ ہوندی ہے بندہ کیوں نہیں ساڈے نال چلدا پیا، یہ ساری انہوں سمجھ لگدی ہے۔ تسی میرے بھائی ہو، بزرگ ہو، میرے بیٹے ہو، میرے بھائی سارے بیٹھے ہو، اللہ تانوں سب نوں سلامت رکھیے۔ میرے نبی نے فرمایا جڑا ایک بار سبحان اللہ آندا جنت درخت لگدا۔ اے جڑی زبان ہے نا جڑی اج نہیں بند ہوندی، کل انہیں بند ہو جانا ہے، تے پھر ہتھاں نے گواہی دینی ہے۔ کی گواہی دینی؟ جدو تیرے نبی دا نام ہوندا سی، محبوب دا نام ہوندا سی، ہاتھ چک کے میں بولنا سا سبحان اللہ۔ تمہیں ہاتھ چک کے بولو سبحان اللہ، اللہ سلام رکھے، ڈٹ کے بولو سبحان اللہ۔ آؤ نوجوانوں توجہ کریں، جب پروردگار نے فرمایا منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری۔
परवरदिगार ने फरमाया बंदे अपने भी मट्टी दा फेर मट्टी दे विच मिलावांगे, असीं तैनूं फेर जिंदा कर लवांगे। आओ नौजवानों तवज्जो करे जे हजरत उस्मान गनी ज़ुन्नूरैन। कौन उस्मान? ओ उस्मान जिन्नू मेरे नबी ने जन्नत की बशारत दी। आप कब्रिस्तान दे अंदर बैठे हुए ने, उस्मान दी अखां दे विच आंसू ने ते नाले रोंदे ने। किसे वेखण वाले ने वेख के उस्मान दे कोलों पुछया, आखे उस्मान रोंदा क्यों है? हजरत उस्मान गनी बोल के आंदे ने, नबी पाक ने आखिया वे आखरत दियां मंज़िलां दे विचों जेड़ा पहला सब तू सख्त अज़ाब है ओ कब्र दा अज़ाब है। मेरे नबी ने फरमाया जेड़ा इत्थे पास ही हो जाएगा ओ अगे भी पास ही हो जाएगा, जेड़ा इत्थे फेल ही हो जाएगा ओ अगे भी फेल ही हो जाएगा। इहदा तर्जमा हज़रत सकी सुल्तान बाहू ने कीता ते आप की फरमाते ने हसन देखे हसन देखे और रावण ले आई तेनू दिता कैसी ओ दिलासा ओ सारी सामी ओ बिची घसीटा जिथे परती जिथे परती जिथे परती जिथे परती सके ना ओ पासा ओ उमर बंदे दी ओ अज बिहानी जिवें पानी बिच पता सा ओ मालिक ते था ओ लेखा मंगी सी रत्ती कटना ओ मासा। सुभान अल्लाह सुभान अल्लाह। नारे तकबीर नारे तकबीर नारे रिसालत नारे रिसालत नारे तहकीक नारे हैदरी। मेरे बुजुर्ग बैठे ने परेशान होया जे पता नहीं मौलवी सुर लान लगा ते बड़ी दूर तो जा मैं थोड़ा जा नाराज ना होया जी। मेरे बुजुर्ग बैठे ने इन्हां नूं पुछो पहले एक सामी रखी जाती सी, कबर जदों कड्डी जाती सी सामी की जगह रखी जाती सी ते आप की फरमाते ने सौड़ी सामी विच घसीटन जिथे परत सके ना पासा। और सानू बैड दे एडे वड्डे बैड ते नींदर नहीं पैंदी, बंदा सारा रात पलाटियां मारदा रहिंदा ओए उत्थे ते बंदे को पासा भी नहीं परत्या जाना। मेरे दोस्तों मालक तेथों लेखा मंगसी रत्ती घट ना मासा हो, जो कीता पूछया जाना एनो है। मेरे नबी ने फरमाया सुनो नौजवानों, हुजूर ने इजराइल दे कोल एक दिहाड़े पूछया होए तू बंदियां दियां रूहां कब्ज करना? जी मैं करना। एक मिनट दे विच लखां मौतां हुंदियां पूरी दुनिया दे उत्ते ते लखां लोग तशरीफ लैके आंदे ने। मेरे दोस्तों मेरे नबी ने आख्या ओ इजराइल दस मैनू किवें एक वक्त दे विच तू रूहां बंदियां दियां कब्ज करना? ते इजराइल ने आख्या मेरे सामने कायनात इंज जिवें बंदे दे सामने उलमा फरमाते ने कि जिवें बंदे दे सामने चावलों की प्लेट होवे ते बंदा जिथों चाहे बुरकी चुक के खांदा कि नहीं खांदा। ते इसे तरह इजराइल ने आख्या कि मैनू भी रब दा हुक्म है कायनात मेरे सामने इंज ते मैं जिथों चाहां जो हुक्म मिलता मैं चुक लेना बंदे नूं। तवज्जो है जदों बंदे नूं बनाया ना रब ने बनान दा टाइम आया तेरी ते मेरी तखलीक दा रब ने फरिश्तियां नूं भेजा जाओ मट्टी लैके आओ। तवज्जो है फरिश्तियां नूं आख्या मट्टी लैके जिबरील नूं भेजा, जिबरील ने जदों मट्टी चुकी ना जदों तेरी ते मेरी तखलीक होनी सी बाबे आदम नूं बनाना सी ते मट्टी ने तरला मारिया मैनू ना लैके जाए मैनू ना लैके जाए। जिबरील आंदे ने क्यों? रब दा हुक्म है मैं तेनू लैके जाना है। उन्हें आख्या जदों रब ने मट्टी दा पुतला बनाना है ना ते विच इंसान बना के रब ने रूह फूकनी। तवज्जो है जदों रूह फूकनी है ना ते फिर रूह ते रब ने कट लैनी ते सिर्फ मट्टी दा पुतला रह जाना, रूह निकल जानी है ते कुट मैनू पैनी।
اس مٹی نے جیڑا تیرا تے میرا جسم ہے ایتھے بندہ خارج کرے نا تے بندے دے تھلوں وہ چیز نکل آؤندی سنو بڑے فرشتے آئے سارے تر گئے اسرائیل دی باری آئی انہیں آکھیا مٹی چکی تے انہیں ترلا ماریا مینوں نہ لے کے جائیں مٹی بڑی ترلیاں دیتے آئی انہیں آکھیا نہیں میں تینوں لے کے جانا ہے رب دی بارگاہ دے وچ اسرائیل گیا اللہ نے آکھیا سارے فرشتے چھوڑ آئے نے تو کیوں نہیں چھڈ کے آیا آکھیا جی تہاڈا حکم تے ہے سی لیکن میں لین دی ایدی طبیعت دے اندر سختی سی اسرائیل دی طبیعت دے اندر رب نے آکھیا لے تیری طبیعت سختی اج تو بعد بندیاں دیاں روحاں وچ تو ہی قبض کرنے گا جدوں اینے گل آئی تے اے ہن اسرائیل پریشان ہو گیا انہیں آکھیا یا اللہ لوکاں تے مینوں مینے مارنے نے کس نے لوکاں نے لوکاں مینوں گلاں کرنیاں نے انج ہی آندے نا کہ بندہ مر جانا اسرائیل نے ساڈے والی منہ کیتا ہے تے رب نے کہا تیرے تے میں گل نہیں آون دیواں گا میں کئی بہانے بنا دیواں گا کوئی بندہ ایکسیڈنٹ دے نال مردا کدی کسے آکھیا بھی اسرائیل نے آیا سی یہی سی کہ وہ ایکسیڈنٹ دے نال مر گیا اے بندے نو اٹیک ہویا اے بندہ اس بیماری نہ مر گیا سنو نوجوانو جدو بندے دی روح قبض کرنا ہوندا نا اسرائیل ایک بار میرے والے ویکھ کے بولو سبحان اللہ بس یہ تقریر میری لگے لگے ہاتھ چکے مبنا بولو سبحان اللہ آؤ نوجوانوں توجہ کرنے جڑے بیان کر کے اسرائیل بندے دی روح قبض کر داویں روح قبض کر کے دروازے دے قریب جاندا وے کار ماما تے پہنا ہوندیاں نے روڑے پے جاندے نے کوئی کہندا میری گودی اجڑ گئی ہے کوئی کہندا میرا گھر ہی اجڑ گیا کوئی کہندا وے میرا بیڑا ہی اجڑ گیا وے اسرائیل دروازے دے وچ کھلو کے آندا وے آندا میں کوئی پہلی بار نہیں آیا میرا تے آن جان لگا رہنا وے مینوں رب دا حکم ہے سنو نوجوانوں توجہ کرے اج امام حسن فرماندے نے جس وقت اسرائیل بندے دی روح قبض کردا وے اگر بندیاں نو جڑے روندے نے انہاں نو پتہ لگ جاوے او میت نو چھڈ دین بندیاں نو اپنی پے جاوے نوجوانوں توجہ کرے اج میں کتاباں دے وچ پڑھیا وے تینوں تے مینوں اسرائیل ہر روز ویکھدا وے علماء فرماندے نے جدوں دل دی گھبراہٹ تیز ہو جاوے او دن اے نہ سمجھے اونے بڑا گوشت زیادہ کھادا وے او دا اے مسئلہ بن گیا وے علماء فرماندے نے دل دی گھبراہٹ تیز ہو جاوے اس دیاڑے اسرائیل نے ویکھیا وے نوجوانوں توجہ کرے اج ساڈی تیاری کوئی نہیں ساڈے سر دی اوتے موت کوکاں پئی مار دی ہے نوجوانوں سارا کچھ چھڈ کے تر جانا وے آؤ جڑے ویلے بندے دی روح نکل جاندی ہے اعلان ہو جاندے نے حضرات ایک ضروری اعلان سنیا جے فلاں بندہ دنیا تو چلا گیا وے بہن بھائی رشتہ دار کٹھے ہو جاندے نے جویں تسی تے میں بیٹھے ہاں نوجوانوں پھر کی ہوندا وے اور ڈاکٹر دے ہاتھ نبض دے اوتے رہ جاندے نے نوجوانوں توجہ کرے جے جڑے بھائی تے بہن لاگے قریب ہی ہوندے نے نوجوانوں کوئی بھی کسے دی سندا کوئی نہیں میرے نبی نے فرمایا مرن والا بندہ او انج ہی ہوندا وے جویں پانی چ بندہ ڈبدا وے اونوں ایک تنکے دا سہارا مل جاوے او غنیمت سمجھدا وے ایویں مرن والا بندہ آندا وے مینوں بچایا جے مینوں بچایا جے اس وقت ابو بھی پیچھے ہٹ جاندا وے بہن بھائی رشتہ دار کوئی بھی نہیں بچاندے نوجوانوں توجہ کرے جے کوئی بھی بیلی نہیں بندا میاں صاحب فرماندے نے تو بیلی او سب جگ بیلی اتے ان بیلی بھی او بیلی او سبلے دام کوئی نہ بیلی او جتو نکل سی جانی اکیلی بندے دی روح نکل جاوے بہن بھائی رشتہ دار آندے نے جلدی کریا جی اسی بڑی دوروں آئے ہاں جلدی کریا جی اساں واپس جانا وے نوجوانوں میں اپنی اکھاں دے نال ویکھیا وے میں شیشہ سامنے رکھنا چاہنا وا نقشہ سامنے رکھنا چاہنا وا سارے کٹھے ہوندے نے میں ویکھیا وے اے بندے دا پوسکی دا سوٹ اس دیاڑے کٹ کے لا لیا جاندا وے انگوٹھی بھی لا لی جاندی ہے بندے دی کڑی بھی لا لی جاندی ہے غسل دتا
ਜਾਂਦਾ ਵੇ ਬੰਦੇ ਨੂੰ ਸਮਝ ਕੋਈ ਨਹੀਂ ਲੱਗਦੀ ਨੌਜਵਾਨੋ ਜਿੰਨਾ ਵਾਸਤੇ ਉਹ ਬਾਪ ਸਾਰੀ ਸਾਰੀ ਰਾਤ ਫੈਕਟਰੀਆਂ ਦੇ ਵਿੱਚ ਕੰਮ ਕਰਦਾ ਵੇ ਓਵਰ ਟਾਈਮ ਲਾਂਦਾ ਵੇ ਮੈਂ ਵੇਖੇ ਨੇ ਪੁੱਤਰ ਜਦੋਂ ਗੁਸਲ ਦੀ ਵਾਰੀ ਆਉਂਦੀ ਏ ਪੁੱਤਰ ਪਿੱਛੇ ਹਟ ਜਾਂਦੇ ਨੇ ਉਹ ਬਗਾਨੇ ਗੁਸਲ ਦੇ ਕੇ ਤੁਰ ਜਾਂਦੇ ਨੇ ਮੀਆਂ ਸਾਹਿਬ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜਿੰਨਾ ਲਈ ਤੂੰ ਪਾਪ ਕਮਾਏ ਉਹ ਜਿੰਨਾ ਲਈ ਤੂੰ ਪਾਪ ਕਮਾਏ ਅੱਜ ਕਿੱਥੇ ਨੀ ਤੇਰੇ ਘਰ ਦੇ ਸੁਣਾ ਨੌਜਵਾਨੋ ਤਵੱਜੋ ਕਰਿਆ ਜੇ ਬੰਦੇ ਨੂੰ ਗੁਸਲ ਦੇ ਕੇ ਜਨਾਜ਼ਾ ਚੁੱਕ ਕੇ ਚਾਰ ਪਈ ਅਸੀਂ ਜਦੋਂ ਲੈ ਕੇ ਜਾਣੇ ਆ ਰਸਤੇ ਦੇ ਅੰਦਰ ਗੱਡੀ ਵਾਲਾ ਹੋਏ ਮੋਟਰਸਾਈਕਲ ਵਾਲਾ ਹੋਏ ਬੰਦਾ ਪੈਦਲ ਚੱਲਦਾ ਹੋਏ ਸਾਰੇ ਰੁਕ ਜਾਂਦੇ ਨੇ ਆਂਦੇ ਨੇ ਰੁਕ ਜਾਵੋ ਜਨਾਜ਼ਾ ਆ ਰਿਹਾ ਵੇ ਅਸੀਂ ਅਦਬ ਕਰਨੇ ਆ ਮੈਂ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਅੰਦਰ ਬੰਦੇ ਬੜੇ ਵੇਖੇ ਨੇ ਉਹ ਜਿੰਨਾ ਕਦੇ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਵਿੱਚ ਪੁੱਛਿਆ ਕੋਈ ਨਹੀਂ ਅੱਜ ਬੰਦਾ ਮਰ ਜਾਵੇ ਉਹ ਵੀ ਕੰਦਾ ਦਿੰਦੇ ਨੇ ਉਹ ਦੁਨੀਆ ਨੂੰ ਵਿਖਾਣ ਵਾਸਤੇ ਕੰਦੇ ਨਾ ਦੇਵੋ ਅਗਰ ਕੰਦਾ ਦੇਣਾ ਮੈਂ ਉਹਦੀ ਹਯਾਤੀ ਦੇ ਵਿੱਚ ਦੇਵੋ ਉਹਨੂੰ ਪੁੱਛੋ ਯਾਰ ਕਿਸੇ ਚੀਜ਼ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਹੀ ਉਹਦਾ ਸਾਥ ਬਣੋ ਨੌਜਵਾਨੋ ਫਿਰ ਮੰਜ਼ਰ ਕੀ ਹੁੰਦਾ ਵੇ ਸਾਹਮਣੇ ਰੱਖ ਕੇ ਜਨਾਜ਼ਾ ਵੀ ਪੜਿਆ ਜਾਂਦਾ ਵੇ ਪੜ ਕੇ ਕਬਰ ਦੇ ਵਿੱਚ ਉਤਾਰਿਆ ਜਾਂਦਾ ਵੇ ਨੌਜਵਾਨੋ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਆਂਦੇ ਸਨ ਓਏ ਅਸੀਂ ਮਰਾਂਗੇ ਵੀ ਨਾਲ ਅਸੀਂ ਜੀਵਾਂਗੇ ਵੀ ਨਾਲ ਕਦੇ ਵੀ ਕੋਈ ਕਿਸੇ ਦੀ ਕਬਰ ਦੇ ਵਿੱਚ ਨਹੀਂ ਜੇ ਪਿਆ ਆਪਣੀ ਕਬਰੇ ਖੁਦ ਪੈਣਾ ਵੇ ਹਿਸਾਬ ਬੰਦੇ ਨੇ ਕੱਲਿਆਂ ਦੇਣਾ ਵੇ ਬੰਦੇ ਮਿੱਟੀ ਵੀ ਪਾਉਂਦੇ ਨੇ ਸਲੈਪਾਂ ਵੀ ਰੱਖਦੇ ਨੇ ਰੱਖ ਕੇ ਇੱਕੋ ਜਵਾਬ ਦਿੰਦੇ ਨੇ ਆਂਦੇ ਨੇ ਲੈ ਤੂੰ ਜਾਣੇ ਜਾਂ ਤੇਰਾ ਰੱਬ ਜਾਣੇ ਅਸੀਂ ਤੁਰ ਚੱਲੇ ਆ ਮੀਆਂ ਸਾਹਿਬ ਨੇ ਲੱਭੀ ਮੁੱਠੀ ਉਹ ਮੱਟੀ ਦੀ ਪਾ ਕੇ ਤੇ ਕਰ ਦੇ ਢੇਰੀ ਉਚੇਰਾ ਪੜ ਦਰੂਦੀ ਉਹ ਘਰਾਂ ਨੂੰ ਜਾਵਾਂ ਤੇ ਕਦੇ ਨਾ ਪਾਵਨ ਫੇਰਾ नारे तकबीर नारे तकबीर नारे रिसालत नारे रिसालत नारे तहकीक नारे हाज़री मुहर्रम दे विच असां दिन तय कीता 10 मुहर्रम नूं क्यों जी इंजी अगे पिछे नहीं असां जना कसम खादी है यार अगे पिछे भी मेरे नबी ने फरमाया जेड़ा मां ते बाप दी कबर दी ज़ियारत करदा अल्लाह एक मकबूल उम्र दा सवाब देंदा कबर दी ज़ियारत करन वास्ते ते जेड़ा बंदा खिदमत करदा जेड़ा उन्हां नूं विंदा जेड़ा उन्हां नूं वेखे ज़ियारत करे मेरे नबी ने फरमाया एक मकबूल हज ते 2 उमरियां दा रब सवाब देंदा आखिरी गल करके मेरी याद नहीं मुकम्मल तवज्जो है बोलो मब्बना सुभान अल्लाह अल्लाह तुहानू सलामत रखे एक सहाबी सन उसने मां नू कंधियां दे उत्ते चुकिया चुक के ले आके ते काबे दा तवाफ कराया हुजूर 6 मील मक्के तो दूर तपदे पत्थर गर्मी जून जुलाई उलमा फरमांदे ने उन्हां पत्थरां दे उत्ते गोश्त दा टुकड़ा रख दिता जे भुज के कबाब बन जावे नंगी पैरी आए काबे दा तवाफ कराया मोढियां ते चुके अम्मी नू ते हजरत इब्ने अब्बास भी करीब तवाफ पे करते हैं वक्त दे मुफ्ती उन्हें क्या होवे ना मुफ्ती साहब तो कोई मसला पूछा मसला की मैं 6 मील तू मां नू चुक के लिया ते काबे दा तवाफ करे मम्मी दा हक अदा कर छड़िया इब्ने अब्बास फरमाते ने तू मां दे हक दी गल पिया करना जिस झटके च तेरी विलादत हुई सी ना तो उस झटके दा भी एक देर नहीं दे सकदा किवें दियां गल्लां पिया करना मेरे दोस्तों मां बाप दे नाल एहसान की है सीजन दे सीजन सूट लै दिता जुत्ती लै दी नहीं एहसान की है एहसान है एहसान दा बदला एहसान बचपन तो लैके 9 महीने मां ने ढिड च रखिया तवज्जो है हर लज्जत वाली चीज उन्हें नहीं इस्तेमाल की थी ताकि बच्चे ते असर न पवे कुर्बानी दी कि नहीं मां ने दी ते जो डिलीवरी का मसला होंदा फिर की मसला बनता है कईयां दे ऑपरेट हो जाते हैं ढिड पाड़ जाते हैं ते कईयां दी डेथ हो जाती है मामा दी ते प्यो सारा सारा दिन फैक्ट्री दे विच मिस्त्रियां दे पिछे दिहाड़ी ला रहा होंदा है पैसों का इंतजाम करता होंदा है ते साडी नौजवान तबके तक असीं डेलियां कट के बाप के सामने खड़े हो जाते हैं
ਰਾਤੀ ਲੇਟ ਆ ਜਾਈਏ ਤੇ ਅੰਮੀ ਪੁੱਛ ਲਵੇ ਤੇ ਅਸੀਂ ਜਵਾਬ ਦਿੰਨੇ ਆ। حضرت صاحب فرما رہے سن اف بھی نہ کوئی قرآن کہہ رہا ہے کہ تسی تے میں نہیں کہہ رہے۔ میرے دوستو یاد رکھیا جے آؤ ماما تے ماما حضرت خواجہ ویسے کرنی سن نا انہاں کو چوکھی عبادت کیتی سی۔ میرے ربی نے روز اثر دی نماز پڑھنی تے پڑھ کے سرکار نے باہر نکلنا تے مشرق ول منہ کرنا تے ایک سرکار نے بٹن کھولنے تے لمبی جی سانس لینی روز انج کرنا۔ صحابہ نے پوچھ لیا حضور ادھر کی ہے؟ فرمایا ادھر میرا عاشق ہے۔ حضور عاشق ہے؟ اسی تواڈے پیچھے مکہ چھڈیا، پتر چھڈے، بہن بھائی رشتے برادریاں سارا کچھ چھڈ کے آ گئے۔ وہ کون ہے جڑا مدینے بہ کے تسی پیار کری جا رہے ہو؟ فرمایا ایک ہے۔ حضور آمدہ کیوں نہیں؟ فرمایا دی وڈیری ماں ہے۔ ہائے ہائے او دی وڈیری ماں ہے۔ میں محمد آکھے لگ کے دیاں خدمتاں پیا کردا ہے تے میرے نبی نے پتہ کی فرمایا؟ حضور نے فرمایا جس نو میرا اویس ملے نا اس نو اویس ملے، میرا اویس میرا سلام بھی پیش کرنا ہے۔ میرا اویس ہوئے کہ جڑا کل قیامت دے دیاڑے میری امت دی شفاعت کرے گا۔ حضرت خواجہ اویس سے کرنے ڈٹ کے بولو تے پھر وہ بھی وقت آیا سی نا تے ایک دیاڑیا کہ اماں اجازت دے دے میں محمد نو ملنا۔ 20 سال میرے نبی دا زمانہ حضرت صاحب پایا تے حضور نو ویکھیا نہیں، ماں دی خدمت وچ رہے نے تے جدوں نبی نو ملن گئے نا مقصد بڑی طویل گفتگو ہے تے حضور نام ملے واپس آ گئے تے ماں وڈیری سی تے ماں سمجھ گئی پتر نو سینے دے نال لایا۔ پترا ملایا محمد نو؟ نہیں جی حضور نہیں ملے۔ پتر اڈیک اماں کیویں اڈیکاں پیچھے تو ہے؟ ماں نے سینے دے نال لایا تے لا کے لے پترا میں دعا کرنی ہاں سارا جگ محمد دیاں گلاں کرے گا، محمد تیریاں ہی گلاں کرے گا۔ میرے نبی نے جتھے بہنا اویس دیاں گلاں ماں دی خدمت کیتی۔ میں کہ یہ آخری گل ایک بار آکھو سبحان اللہ، تسی بھی آخری بار آکھو سبحان اللہ۔ پتہ نہیں ای ساڑھے آخری سانس ہون زندگی جب موت آوے تے پھر انج دی آئے۔ آؤ میرے نبی دا بچپن مبارک ہے، کریم آقا صلی اللہ علیہ وسلم دی چھوٹی عمر ہے۔ میں دساں کہ ماں پیاں دا بچھوڑا کی ہوندا وے۔ ابو جال نے میرے نبی دے سر دے اندر چوٹ لگائی، سرکار روندے روندے کعبے دے وچ آ گئے۔ توجہ ہے تے بولو سبحان اللہ۔ آؤ نوجوانو توجہ کرے تے میرے نبی روندے روندے کعبے دے اندر آئے نے۔ آن کے کعبے دے پردیاں نو پکڑے آوے، پکڑ کے میرے نبی فرما دے نے کعبے والے آؤ ویکھیاں جو تیرے نام دے پیچھے مارا پیا کھانا وا کعبے والے آؤ کدے اج میرا بھی باپ ہی ہوندا لوگ مینوں یتیم سمجھ کے نہ مار دے، کدے اج میری بھی ماں ہوندی لوگ مینوں مسکین سمجھ کے نہ مار دے۔ انہاں نوں پوچھو جنہاں دیاں ماواں تر جاندیاں نے، جنہاں دے باپ تر جاندے نے، نوجوانوں میرے نبی روندے نے۔ ادھر میرے نبی دے چچا جان حضرت امیر حمزہ گھر دے اندر آئے نے، نکرانی دے کولوں کھانا منگیا آوے، آخری گل پیا کرنا وا، نکرانی نے کھانا پیش کیتا، نکرانی نارے روندی ہے، موٹے موٹے اکھاں دے وچوں اتھرو آ رہے نے۔ میرے نبی دے چچا جان فرما دے نے ادھر روندی کیوں میں کہن لگی رووانا تے کی کراں، میں کعبے دے کولوں گزری سا محمد نو روندا ویکھیا میرا بھی رومن نکل گیا۔ میرے نبی دے چچا جان فرما دے نے کی بنیا میں آکھیا سنیا ابو جال نے ماریا وے۔ میرے نبی دے چچا جان اوتھے ہی کھانا چھڑیا، ابو جال دی ویلی دے وچ گئے نے، جا کے اودے سر دے اندر چوٹ لگائی۔ نوجوانوں سنیا جے کلیجے پھٹ جان گئے، چوٹ لگا کے کعبے دے اندر آئے نے، آن کے کعبے دے وچ میرے نبی نے کعبے دے پردیاں نو پکڑیا ہویا وے۔ انج کر کے میرے نبی دے چچا جان نے نبی پاک نو بلاوے دے اندر لیا، راوی لکھدا میرے نبی نے چاچے دے بازو چھڑا ہے، حضور دے چچا جان فرما دے نے سونیا نہ رو میں تواڈے بدلے لے آیا وا۔ میرے نبی فرما دے نے میرا کوئی چاچا
نہیں میرا کوئی بابا نہیں کدے اج میرا بھی ابو ہی ہوندا کدے اج میری بھی ماں ہوندی لوگ مینوں یتیم سمجھ کے نہ مار دے میرے نبی نو سینے دے نال میرے نبی دے چچا جان نے لایا لا کے اکھاں دے وچ سونے اوے انہاں نو پوچھو جنہاں دیاں ماواں تر جاندیاں نے میرے نبی شادی نماز پڑھن اکھاں دے وچ سونے صحابہ فرماتے نے سونےا اج کیا روندے ہو میرے نبی فرمایا کدے اج میری بھی ماں ہوندی میری ماں مینوں آوازاں مار دی میں نماز چھڈ کے اپنی ماں دے آکھے لگ جاندا میاں ذا فرماتے نے تر گئے او دل تار دلاں دے کون روے مڑی تھوڑا ساروں کا دام ایک روگ محمدی او جس دا نامی بچھوڑا تر گئے او تر گئے او دلی دار دلاں دے تے بدنا چکی محرام اجڑی بستی او نظری آوے اے کنڈ دتی جدی یارم ماں مرے تے ماں مرت مپے وہ مکی دے تے پیر مرا کری بلا شالا مرن نام وہ باپ کسے دے اجڑ جاندہ جے میلا میرے دوستو میری دعا ہے کہ اللہ کریم میرے بھائی محمد غلام علی غلام نبی اور کون سا اچھا قاری صاحب کو پرچی تو